اللہ علیہ، کس کس نے نام سنیا ہے؟ کہو سبحان اللہ۔ سلطان ٹیپو بادشاہ دا نام سنیا ہے نا؟ اج بھی اخبار کتاباں دے اندر اس دی شکل پیش کیتی جاندی ہے تے او دی تصویر لگائی جاندی ہے جی دے اندر وہ داڑھی کوئی نہیں، شیو اس نے کرائی ہوئی ہے، اور کیا جاندا ہے کہ جی اے بڑا یعنی کہ اے بادشاہ ہے ٹیپو شہید رحمۃ اللہ علیہ۔ یاد رکھیا جے سلطان ٹیپو دین دے اتے اتنا عمل کرن والا سی، علماء کرام ارشاد فرماندے نے کہ اس دے دور اندر سلطان ٹیپو دے دور اندر سلطان ٹیپو تو بڑا کوئی ولی دنیا دے اندر موجود ہی کوئی نہیں سی۔ سلطان ٹیپو شہید رحمۃ اللہ علیہ نے ایک مسجد دی بنیاد رکھی، مسجد دی بنیاد رکھ کے نا جدو مسجد تعمیر کیتی، بادشاہ نے مسجد تعمیر کروائی ہے، اس نے اعلان کیتا کہ میری مسجد دے اندر ساریاں تو پہلی نماز او بندہ پڑھائے گا جڑا صاحب ترتیب ہوئے۔ میری مسجد دے اندر ساریاں تو پہلی نماز کون پڑھائے گا؟ جڑا بندہ صاحب ترتیب ہوئے۔ صاحب ترتیب اس بندے نو کیا جاندا ہے جس دیاں لگاتار کدے بھی ساری زندگی دے اندر 5 نمازاں قضا نہ ہویاں ہون۔ کس نو صاحب ترتیب کیا جاندا ہے؟ ساری زندگی لگاتار اس دیاں 5 نمازاں قضا نہ ہویاں ہون۔ ہن جدوں اے مسجد بن گئی، شاندار مسجد بادشاہ نے بنوائی ہے تو شاندار ہی ہوئے گی نا، کوئی عام تے مسجد نہیں نہ ہونی۔ جدوں مسجد تعمیر ہو گئی تے بادشاہ نے اعلان کیتا کہ میں شرط رکھی سی کہ میری مسجد دے اندر سارے تو پہلی نماز او بندہ پڑھائے گا جڑا صاحب ترتیب ہوئے، جس دیاں لگاتار ساری زندگی دے اندر کدے 5 نمازاں قضا نہ ہویاں ہون۔ بڑے بڑے علماء کرام بڑے بڑے جبے والے کھلے سی کہ بڑے بڑے پیر اور بڑے بڑے گدی نشین کھلے سی کہ شاید آج موقع سانو ملے گا، شاید موقع پہلی نماز کرام دا سانو ملے گا، لیکن جدوں اے شرط رکھی گئی تے بڑے بڑے علماء کرام کھلے کے کھلے رہے۔ علماء کرام دے اندر، گدی نشینہ دے اندر، بڑے بڑے پیران دے اندر کوئی بندہ انج دا نہ نکلیا کہ جس دیاں زندگی دے اندر کدے 5 نمازاں قضا نہ ہویاں ہون۔ دوسرے لفظاں دے اندر اے سمجھو کہ سارے بندے اس طرح دے سی جنہ دی کدے نہ کدے زندگی دے اندر 5 نمازاں لگاتار قضا ہویاں نے، کوئی بھی صاحب ترتیب بندہ نہیں ہے۔ جدوں سلطان ٹیپو شہید رحمت اللہ علیہ نے منظر دیکھیا نا کہ کوئی بھی آدمی نماز پڑھاون واسطے اگے نہیں آ رہا، بڑے بڑے جبیاں والے علماء کرام پیچھے رہ گئے نے، بڑیاں بڑیاں مسند نشینہ والے لوگ پیچھے رہ گئے نے، بڑے بڑے پیر اور بڑے بڑے اولیاء پیچھے رہ گئے نے۔ سلطان ٹیپو شہید رحمت اللہ علیہ خود مسلح دے اوتے کھڑے ہو گئے، کہنے لگے تکبیر پڑھی جائے، اج مسجد دے اندر نماز میں پڑھاواں گا، نالے کہنے لگے پیدا کرن والے رب دی قسم ہے میں بادشاہ ضرور ہوں لیکن آج تک دنیا دے اندر کدے 5 تو زیادہ نمازاں قضا کوئی نہیں ہویاں۔ آج تک زندگی دے اندر کدے 5 نمازاں قضا نہیں ہویاں۔ سلطان ٹیپو شہید رحمت اللہ علیہ دے بارے فرمایا اے اس وقت دا اتنا بڑا ولی ہے کہ شاید دنیا دے اندر کوئی، دیکھو نا دوسرے اولیاء پیچھے رہ گئے نا، لیکن سلطان ٹیپو اگے آ گیا۔ فرمایا اتنا بڑا ولی ہے کہ ہو سکتا ہے کوئی اور ولی ہوئے ہی نہ اس دے درجے دا۔ لیکن اج داڑھی صرف اس وجہ تو ہٹا دیتی کہ اگر داڑھی لگا کے سلطان ٹیپو نو لوگاں دے سامنے پیش کیتا جائے گا، کتاباں دے اندر پیش کیتا جائے گا تے لوکاں نو شاید اے لگے گا، پاکستانیاں نو انج لگے گا کہ جی پاکستان بناون دے اندر یا بر صغیر دی آزادی دے اندر مولویاں دا بھی کوئی ہاتھ ہے، جے مولویاں دا نا آ گیا تو پھر تے ساڈی تے نک وڈی جائے گی نا۔ کسے طریقے داڑھی منڈ دو انہاں دی اور مولویاں دا نا بھی مٹا کے رکھ دو، لیکن جتھے تک رب ذوالجلال دی ذات قادر مطلق ہے، جدوں تک رب دا رضا ہے، رب دا فیصلہ ہے کہ اے مولوی رہن گے، کوئی بندہ نہیں مٹا سکتا۔ کہو انشاءاللہ۔ فرمایا گل میں کر رہا سی کہ بر صغیر دے اتے ایک قابض ہو گئے، 1856 آ گیا۔ 1856 دے اندر علماء کرام دی ایک میٹنگ بیٹھی جی دے اندر مولانا جعفر تھانی سے مولانا رشید احمد گنگوہی وغیرہ وغیرہ اے علماء کرام بیٹھے نے اور آپس دے اندر مشورہ کر رہے ہیں یار انگریز تے ساڈے اوتے پورے ملک دے اوتے ہی قبضہ کر لیا، اے نوکر بن کے آئے سی، اے مزدوری کرن ایتھے آئے سی، کوئی بندہ باہروں قصور تو آ جائے بیٹو پنڈ دے اندر 2-4 زمیناں وہ ٹھیکے تے لے لوے کہ جی میں صرف ٹھیکہ کراں گا اور 15-20 سال بعد وہ کہے کہ جی مالک ہی میں آتے سارا پنڈ نکلے گا یا نہیں وہ دے خلاف؟ یار آیا تے بندہ یہ ٹھیکے دار بن کے سی، دیہڑی دار مزدور بن کے آیا سی، یہ تے ساڈے سارے پنڈ تے قبضہ کرن لگیا وے۔
جدوں انہاں سارے ملک دے اتنے قبضے دا ارادہ کیتا، علماء کرام اکٹھے ہو گئے، علماء کرام نے آپس دے اندر مشورہ کیتا کہ کس طرح انہاں تو جان چھڑائی جائے، تے ہر بندہ اپنی رائے دے رہا ہے۔ ایک بندہ کہنے لگ گیا کھڑا ہو کے، یار نہ انگریزاں تو لڑائی کرنا چنگی گل نہیں ہے، اجے حالات نہیں کہ انگریزاں تو آپ لڑائی کر لئیے، تعداد بھی ساڑی تھوڑی ہے، انگریزاں دی تعداد بڑی ساری ہے، ساڑھے کل پیسہ بھی تھوڑا ہے، انگریزاں کل بڑا پیسہ ہے، ساڑھے کل اسلحہ بھی تھوڑا ہے، انگریزاں کل بڑا اسلحہ ہے، جے ہون آپا انہاں نال لڑائی کیتی تے مناسب نہیں، حالات جڑا ہے نا اجازت نہیں دیں دے کہ انہاں نال لڑائی کیتی جائے۔ اجے ایک گلاں ہو رہی ہیں، اچانک ایک نوجوان کھڑا ہو گیا، کہو سبحان اللہ۔ اچانک ایک نوجوان کھڑا ہو کے کہنے لگ گیا، جسم بھی دبلا پتلا ہے، لتاں بھی دبلیاں پتلیاں نے، اور نوجوان کھڑا ہو کے کہنے لگ گیا، یارو کیوں اج تساں اپنی کم تعداد دا شکوہ کر دے ہو؟ کیوں شکوہ کر دے ہو کہ ساڑھے کل مال و دولت بھی انگریزاں تو کم ہے؟ کیوں شکوہ کر دے ہو کہ ساڑھے کل اسلحہ بھی انگریزاں تو کم ہے؟ کیوں شکوہ کر دے ہو کہ ساڑھے کل طاقتاں بھی انگریزاں تو کم نے؟ کیا میں نے ایک سوال دا جواب دے دو نا، کیا آج تہاڈی تعداد بدر دے اندر شریک ہون والے مجاہداں تو بھی تھوڑی ہے؟ سارے لوگ کہنے لگے نا بدر دے اندر شریک ہون والے 313 مجاہداں تو زیادہ ساڈی تعداد ہے۔ کہنے لگے کیا آج تہاڈے کول طاقتاں بدر دے صحابہ کرام تو بھی تھوڑیاں نے؟ کہنے لگے نا ساؤنا تو زیادہ طاقتور آ۔ اس نے سوال کیتا کیا آج ساڈے کول پیسہ بدر دے صحابہ کرام تو تھوڑا ہے؟ کہنے لگے نا بدر دے صحابہ کرام تو زیادہ ساڑھے کل پیسہ موجود ہے۔ اے نوجوان کہنے لگیا، او یارو جے بدر دے صحابہ کرام تو زیادہ ساڑھی تعداد ہے، جے انہاں تو زیادہ ساڑھے کل طاقتہ موجود نے، جے انہاں تو زیادہ ساڑھے کل اسلحہ موجود ہے، پھر سانو انہاں انگریزاں تو لڑائی کرن تو گھبرانا کوئی نہیں چاہیے ہے، سانو انہاں انگریزاں دے نال لڑائی کرنی چاہیے ہے۔ جے صحابہ کرام 313 ہو کے کل دے فرعون نو جہنم واصل کر سکدے نے، تے اساں بھی پھر صحابہ کرام تو زیادہ ہو کے اج دے فرعون نو جہنم واصل کر سکدے ہاں، اساں بھی اج دے فرعون نو جہنم واصل کر سکدے ہاں، اساں بھی اج دے فرعون دے لشکر نو تکنی دا ناچ نچا سکدے ہاں۔ جدوں اس نے اتنی گل کیتی نا، پوری مجلس دے اندر لوگاں دے نعرے لگانا شروع کر دیتے، اللہ اکبر دے نعرے لگانا شروع کر دیتے، پورے لوگاں دے انہاں دا جذبہ بڑھ گیا، ایمان بڑھ گیا، انہاں دی طاقت بڑھ گئی، کہنے لگے ہاں یار تیری گل تے بڑی ٹھیک ہے، اساں صحابہ کرام تو تعداد دے اندر تھوڑے نہیں، جے صحابہ کرام انہاں دا مقابلہ کر سکدے نے، اساں بھی اج دے کافراں دا مقابلہ کر سکدے ہاں۔ انہاں علماء کرام نے ایک جماعت بنا لئی، کافراں دے نال مقابلے واسطے جدوں جماعت بنائی گئی نا، گل آ گئی کہ اس جماعت دا امیر کس نو بنایا جائے، گل آ گئی کہ اس جماعت دا سپاہ سالار کس نو بنایا جائے۔ ایک بندہ کھڑا ہو کے کہنے لگیا، یارو جس بندے نے ساڈے اندر جذبہ جہاد نو پیدا کیتا وے، یارو جس نے ساڈیاں طاقتاں نو جوان کر دیتا وے، یارو جس نے ساڈے بڑھاپے نو جوان کر دیتا وے، یارو جس نے ساڈے بچیاں نو جوان کر دیتا وے، اج اس لشکر دا سپاہ سالار اس نو بنا دیتا جائے۔ اوے لوگو جس بندے نو اس وقت اس لشکر دا سپاہ سالار بنایا گیا وے، او کوئی اور بندہ نہیں بلکہ اج اس نو دنیا مولانا قاسم نانوتوی تو جان دیئے، اج اس نو کی کیا جاندہ ہے؟ حضرت مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ، اس نو اس لشکر دا پھر کی بنایا گیا، لتاں بھی دبلیاں پتلیاں نے، جسم بھی بڑا دبلا پتلا، لیکن نوجوان ہے کہنے لگیا یار اساں صحابہ کرام تو بھی تعداد دے اندر تھوڑے ہیں، جے صحابہ کرام کل دے فرعون تو ٹکرا سکدے نے، فرعون دے لشکر نو جہنم واصل کر سکدے نے، ابو جہل دے لشکر نو جہنم واصل کر سکدے نے، یارو اساں بھی انہاں انگریزاں کافراں نال ٹکرا سکدے ہاں، رب دی مدد شامل حال ہوئی تے انہاں نو جہنم واصل کر سکدے ہاں۔ جدوں اتنی گل ہوئی نا، بہرحال لشکر تیار ہو گیا، انگریزاں دے نال لڑائی ہوئی 1857 دے اندر، انگریزاں دے نال مسلماناں نے جنگ آزادی دی جنگ لڑی، بڑے سارے علماء کرام اپنے ہی لوگاں دی غداری دی وجہ تو ہمیشہ جتھے بھی مسلماناں نے مات کھادی ہے، جتھے بھی مسلمان شہید ہوئے نے، جتھے بھی شکست سے انہاں دا مقدر بنی ہے، اپنے دی غداری دی وجہ تو سلطان ٹیپو شہید رحمت اللہ علیہ جدوں او کافراں دے مقابلے اندر نکلیا تے اس دا وزیر سی میر صادق، اس نے غداری کی 950 مربع، کتنی
950 مربع زمین اج دا حساب لگائیے 5000 کلے بندی ہے. اتنی اس نو رشوت دیتی, اس نو لالچ دیتا اور اس نے غداری کی, سارے راز انہوں نے دے دیتے. جدوں لڑائی دا ٹائم آیا اس نے اعلان کر دیتا کہ جی آؤ, 4 مہینے تک اس نے فوجیاں نو تنخواہ کوئی نہ دیتی. جدوں لڑائی دا ٹائم آیا, جدوں کافراں دا سامنا ہویا, اس نے اعلان کر دیتا آؤ فوجیو تنخواہ مل رہی ہے, تنخواہ لے کے چلے جاؤ. سارے وہ جی میں کہندے نے نا شکار دے ویلے کتی, سمجھ آ رہی ہے نا, میں وہ گل ہو گئی. سارے اے لوگ مجاہد چلے گئے اور مسلماناں اس دی غداری دی وجہ تو مسلمانوں نے بری طرح شکست ہوئی. سراج الدولہ جدوں انگریزاں دے مقابلے اندر آیا, ادوں میر جعفر نے اسی طرح تقریباً 700 مربع زمین اس نے لئی اور اس نے بھی مسلمانوں دے نال اسی طرح غداری کی. ناراض نہ ہویا جے, غصہ نہ کریا جے. اج بھی بڑے بڑے جڑے گدی نشین نے, بڑے بڑے چودھری بنے پھردے نے, جڑے ہزاراں کلیاں دے مالک نے, اے اوہی لوگ نے, انہاں دی نسل تو ہی چل رہے نے جنہاں نوں انگریزاں نے 500 مربع زمین دے کے اپنا غلام بنا لیا, اپنا ماتحت بنا لیا کہ یہ چاہے کچھ ہو جائے لیکن مسلماناں دے نال مل کے جہاد نہیں کرنا. بہرحال گل چلدی چلاندی رہی. 1861 دے اندر انگریزاں نے ایک فوج بھیجی, ایک مبصرین بھیجے کہ یار اندازہ لگا کے آؤ بر صغیر دے اندر وہ کیڑی وجہ ہے جس دی وجہ تو ہر دفعہ کوئی نہ کوئی تحریک کھڑی ہو جاندی ہے, ہر دفعہ مسلمانوں دے اندر نواں جذبہ آ جاندہ ہے. اساں اس تحریک نو اگر ختم کریے تو کس طرح ختم کیتی جائے گی. تے اے انگریز آئے نا, تے اے نا واپس جا کے اتھے رپورٹ دیتی کہ اس بر صغیر ہندوستان اس وقت دے ہندوستان نو کیا جاندہ ہے جدوں پاکستان انڈیا بنگلہ دیش ونڈ نہیں ہوئی سی. بنگلہ دیش پاکستان انڈیا ایک ہی ملک سی, اس نو کی کیا جاندہ ہے بر صغیر. میری گل سمجھ آ رہی ہے؟ اگے تو میں بر صغیر دا لفظ لواں تے اے ذہن دے اندر رکھیا جائے کہ اس تو مراد پاکستان انڈیا بنگلہ دیش ہے. سمجھ آئی نا گل؟ بر صغیر دے اندر انگریز آئے, ویکھیے یار کیڑی وجہ ہے جس دی وجہ تو دوبارہ تو انہاں دے اندر ایمان پیدا ہو جاندہ ہے, دوبارہ تو جذبہ جہاد آ جاندہ ہے اور اے لڑائی واسطے تیار ہو جاندے نے. واپس جا کے انہاں رپورٹ دیتی کہ 3 چیزاں بر صغیر تو ختم کر دو تے اساں جت جاواں گے. جے 3 چیزاں ختم نہ کر سکے چاہے کچھ مرضی ہو جائے اساں مسلماناں تو نہیں جیت سکتے, اساں مسلماناں تو نہیں جیت سکتے. کہن لگے کیڑیاں 3 چیزاں نے؟ کہن لگے ساریاں تو پہلی تے چیز اے وے کہ بر صغیر دے اندروں کسے طریقے نال قرآن پاک نو ختم کر دو, کسی طریقے نال قرآن پاک نو ختم کر دو. انہاں عمل کی کیتا اس دے ہوتے کہ قرآن پاک دے نسخے انہاں جلا دیتے, قرآن پاک دے انہاں نسخے جلا دیتے. اس تو بعد اس نے کیا کہ دوسرا کام اے کرو, ڈھیر سارے لکھاں دی تعداد اندر قرآن پاک دے نسخے انہاں جلا دیتے. کہنے لگا دوجے کام اے کرو کہ جتنے علماء کرام اتھے موجود نے, جتنے علماء کرام موجود نے, کتاباں اساں ختم بھی کر دئیے لیکن علماء کرام دے سینے دے اندر اگر علم رہا تے انہاں دوبارہ تو منتقل بھی کر دینا, لوگوں پڑھا بھی دینا اور کتاباں بھی لکھ دینیاں نے. کسی طریقے نال انہاں علماء کرام نو ختم کرو. اللہ اکبر. پھر علماء کرام دے ہوتے اتنا ظلم کیتا گیا, اتنا ظلم کیتا گیا کہ مسٹر تھامسن انگریز مبصر, اس وقت دا ایک انگریز ہے اس دا نام تھامسن ہے, وہ اپنی کتاب دے اندر لکھ رہا ہے, مسٹر تھامسن اپنی کتاب دے اندر لکھ رہا ہے انہاں انگریزاں نے مسلمان علماء کرام دے ہوتے اتنا ظلم و ستم کیتا, اتنا ظلم و ستم کیتا. کہنے لگا میں دلی تو سفر شروع کیتا, میں پشاور جانا سی, راستے دے اندر جدوں میں چلدا رہا وا جرنیلی راستے دے تے میں گیا وا, راستے دے اندر دلی تو لے کے پشاور تک کوئی بڑا درخت مینوں انج دا نظر نہیں آیا جس دے تے کسے بڑے عالم نو پھانسی دے کے نہ لٹکایا گیا ہوئے. دلی تو لے کے پشاور تک جتنے بھی درخت نے انہاں دے تے علماء کرام نو پھانسی دے کے اس نوں لٹکایا گیا ہوئے. مسلماناں دے تے اتنا ظلم کیتا گیا, اتنا ظلم کیتا گیا. کہن لگا مسلمان مولوی نو لے کے آندے نے, علماء کرام نو لے کے آندے نے, توپ دے دہانے دے تے اگے رکھ کے جتھوں توپ دا گولا نکلدا ہے اوتھے مولوی نو بن دیندے نے, ایک عالم دین نو بن دیندے نے. اس تو بعد توپ دا گولا چلاندے نے, اس عالم دین دا جسم دی چھلنی ہو جاندی ہے, بوٹی ہو جاندی ہے. علماء کرام دے اوتے انہاں کافراں نے, انہاں انگریزاں نے اتنا ظلم کیتا, اتنا ظلم کیتا. اے مسٹر تھامسن کہندا رات دے وقت میں اپنے خیمے دے اندر آرام کر رہا ہاں, اچانک مینوں کسے جسم دے جلن دی بدبو آ گئی. میں اپنے خیمے تو باہر آیا, دیکھا کی چیز جل رہی ہے, کس چیز نو جلایا جا
جا رہا وے کہنے لگا میں باہر آیا انگریزاں نے بڑے ڈیر ساری آگ جلائی ہوئی ہے انگارے بھی موجود نے کوئلے بھی موجود نے 40 علماء کرام نو لے کے آ گئے داڑیاں والے مولویاں نو لے کے آ گئے کہنے لگے او مولوی صاحب او علماء کرام صرف اتنا بیان دے دو انگریزاں دے خلاف جہاد کوئی نہیں کیتا تہاڈی جان بخش دے آگے جے اگر تساں بیان نہ دیتا اگ دے اوتے رکھ کے تانوں جلا دیاں گے تانوں بن دیاں گے جس طرح کباب بنیا جاندا اس طرح تانوں بن دیتا جائے گا علماء کرام نو رب نے اتنا ایمان بخشیا اتنی استقامت بخشی کہنے لگے او انگریزوں اساں رب دے دین دی خاطر قربانی پیش کر رہے ہیں رب دے دین دی خاطر اسلام دی آزادی دی خاطر قرآن دی آزادی دی خاطر حدیث دی آزادی دی خاطر اساں جنگ لڑ دے رہے ہیں ساڈی زندگی دے اندر نام اعمال دے اندر صرف اے ہوئی ایک نیک کام ہے اے ہوئی ایک نیک کام ہے اگر اس کا انکار کر دئیے کل نو میرے آقا دے سامنے کی منہ لے کے جاواں گے کل نو رب دے سامنے کی منہ لے کے جاواں گے کہنے لگے اگر تساں بیان نہ دیتا اگ دے اوتے رکھ کے تانوں جلا دیاں گے بن دیاں گے علماء کرام نے ارشاد فرمایا اللہ والے اے تے ایک جان ہے نا جے دین دی خاطر 100 جانا بھی ہوندیا اسا قربان کرن واسطے تیار سا اے تے ایک جان ہے نا جے دین دی خاطر تساں ساڈے کول 100 جانا دی قربانی منگو اسا او بھی دین واسطے تیار ہاں میں تے اس طرح پڑھیا کرنا وانا جے سر دتے مل جاوے راکب او پیارا جے سر دتے مل جاوے راکب او پیارا بڑا سستا سودا خریدار نوے فرمایا اے تے ایک جان ہے نا علماء کرام کہنے لگے بیان دے دو انگریزاں دے خلاف جہاد دے اندر حصہ نہیں لیا فرمایا اگر بیان دے دو گے جان بچ جائے گی اگر بیان نہ دیتا تے تہانوں اس اگ دے اوتے اس طرح بھن دیاں گے جویں ایک کباب نو سیخ دے اندر لٹکا کے پھر بھنیا جاندا ہے فرمایا ساڈے نواں اعمال دے اندر اے ہوئی تے ایک نیکی ہے نا کہ اساں دین دی خاطر اسلام دی خاطر قرآن دے تحفظ دی خاطر حدیث دے تحفظ دی خاطر انگریزاں نال لڑائی کیتی ہے جہاد کیتا ہے جے اس دا بھی انکار کر دئیے کل نو رب نو کی منہ دکھانا فرمایا تساں بھننا ہے تے بھن دو اے تے ایک جان ہے نا ہزاراں بھی ہوندیاں تے اساں رب دے دین دی خاطر قربان کرن واسطے تیار سی تائیں تے میں پڑھیا کردا نا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ظلم و ستم دے دور دے اندر حق دا دیپ جلایا حق دا دیپ جلایا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے نا بینا بلند آواز نال دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ظلم و ستم دے دور دے اندر حق دا دیپ جلایا حق دا دیپ جلایا مسٹر تھامسن اپنی کتاب دے اندر لکھ رہا ہے میں کیا 40 علماء کرام نو اینا جلدی اگ دے اتے رکھے انگاریاں دے اتے رکھے مسلماناں نو اس طرح بن دیتا جی میں کباب دیاں بوٹیاں نو بن دیتا جاندا ہے لیکن پیدا کرن والے رب دی قسم ہے اینا علماء کرام دی استقامت دے اندر میں لغزش کوئی نہ دیکھی علماء کرام نو میں ڈردیاں کوئی نہ دیکھیا اللہ اکبر اللہ اللہ اس تو بعد 40 علماء کرام نو ہون لے کے آ گئے اونا تو بھی یہ ہوئی سوال کر دینے لیکن وہ بھی اپنی جان دی نذرانہ پیش کر کے چلے گئے اللہ اکبر اللہ اللہ مولانا جعفر تھانی سری صاحب رحمت اللہ علیہ ارشاد فرمان دے رہے تقریباً 300 علماء کرام نے انہا قید کر لیا قید کرن تو بعد انہا دے واسطے اس طرح دے ڈبے بنائے گئے جس طرح مرغیاں واسطے کبوتراں واسطے لوگ ڈبے بنا دینے ڈبیاں دے اندر والی سائیڈ تے کلہ لگا دیتیاں کل
لگا دیتے. صرف اتنی جگہ چھوڑی ہے ایک بندہ صرف بیٹھ سکتا ہے, حرکت کوئی نہیں کر سکتا. اگر حرکت کرے تو قلعہ اس کے جسم دے اندر پار ہو جان. اگر وہ لیٹن دی کوشش کرے قلعہ اس کے جسم دے اندر جا کے اس دے جسم نو چھلنی چھلنی کر دین. فرمایا اس طرح دے 300 پنجرے بنا کے 300 علماء کرام نو انہاں دے اندر قید کر کے دھوپ دے اندر رکھ دیتا. نہ گرمی دا خیال کر دینے نہ سردی دا خیال کر دینے. انہاں علماء کرام نو اس طرح 3 دن بھکا رکھیا جا رہا وے, 5 دن اس طرح بھکا رکھیا جا رہا وے. اللہ اکبر اللہ اللہ. اس تو بعد ریل گڈی دے اندر انہاں ڈبیاں نو رکھ کے ملتان ول لے کے جا رہے نے. جتھے کوئی جمپ آ جائے اے ڈبے ہلدے نے, اندر بیٹھے بندے بھی ہلدے نے, انہاں دے جسم دے اندر قلعہ لگ دیاں نے. علماء کرام نے اتنیاں قربانیاں دتیاں, اتنیاں قربانیاں دتیاں. ملتان جاندیاں جاندیاں انہاں دے جسم لہو لہان ہو گئے. ہاتھ جوڑ کے رب تو التجا کر دینے, ربا جس طرح دی زندگی دینی ہے اس طرح دی زندگی تو تے موت ہی چنگی ہے نا. ملتان جا کے انگریزاں نے اعلان کیتا انہاں سارے بندیاں نو کل پھانسی دے اوتے چڑھا دیتا جائے گا. علماء کرام نے جدوں اتنی گل سنی نا خوشی دا اظہار کرن لگے پے, یار جڑا بندہ اج پھانسی تے چلا جائے گا شہادت دا رتبہ پا لوے گا. جڑا شہادت دا رتبہ پا لوے گا عرش والے خدا نال ملاقات ہو جائے گی. مسلمان کہنے لگے اگر اس طرح ہو گیا پھانسی تے چڑھا دیتا گیا تو شہادت دا رتبہ مل جائے گا, اور جس نو شہادت دا رتبہ مل جائے عرشاں والے خدا دے نال ملاقات ہو جائے گی, عرشاں والا خدا راضی ہو جائے گا. فرمایا اساں تے اے سوچ کے خوشیاں دا اظہار کر رہے ہیں. صرف ڈبے اتنے جے بنائے نے کہ صرف بندہ اس دے اندر بیٹھ سکتا ہے. ڈبیاں دی اندر والی سائڈ تے جس طرح اے ڈبے دی اندر والی سائڈ ہے اتھے کل لگائے گئے نے. اگر ڈبا ہلے تے اندر والا بندہ بھی ہلے تے اس دے جسم دے اندر ایک کل کھب جاندے نے. فرمایا ملتان تک گڈی دے اتے رکھ کے لے کے گئے نے ٹرین دے اتے, جتھے جمپ لگدا ہے اتھے اے ہلدا ہے, اور مسلماناں دے اتھے جاندیاں جاندیاں علماء کرام دے جسم لہو لہان ہو گئے. تائیں تے میں پڑھ رہا نا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے. ظلم و ستم دے دور دے اندر حق دا دیپ جگایا ہے, حق دا دیپ جگایا ہے, حق دا دیپ جگایا ہے. علماء کرام نے اس طرح تکلیفاں دیتیاں گئیاں. ایک کم تے نہ ایک کیتا, 3 کم دسے سی انہاں کیڑے کیڑے. ایک تے قرآن نو جلا دیتا جائے, اور دوسرا علماء کرام نو ختم کر دیتا جائے, تیسرے نمبر تے مدرسے بھی ختم کیتے جان, اور لوگاں دے اندر جذبہ جہاد بھی ختم کر دیتا جائے. فرماندے نے تقریباً 14,000 کتنے 14,000 اس وقت مدرسے سی جڑے سرکاری امداد تے وقف والے مال تو چل دے سی, اور 1,000 مدرسہ انہاں دے اندروں دلی دے اندر سی, وہ سارے انہاں بند کر دیتے. شاہ عبد الرحیم صاحب دا ایک مدرسہ سی جامعہ رحیمیہ اس نو کیا جاندہ سی, اس دے اتے بھی بلڈوزر چلا دیتا گیا, بالکل زمین دے برابر کر دیتا گیا. سارے مدرسے بند ہو گئے سارے, تاکہ کوئی دین دا نام لین والا, قرآن پڑھن والا, حدیث پڑھن والا کوئی دنیا دے اندر نہ رہے. جدو اس طرح کیتا, اور پھر ایک 2 نمبر یہ کچھ مسلک اٹھا دیتے, جس طرح مرزائیت والا فتنہ ہے, اس نے کھڑے ہو کے فتویٰ دیتا لوگوں نے اپنے ول مائل کر کے, اس نے فتویٰ دیتا کہ انگریزاں دے خلاف جہاد کرنا حرام ہے. اس طرح دے فتنے کھڑے کر دیتے جنہاں نے فتویٰ دیتا کہ انگریز دے خلاف جہاد کرنا حرام ہے. انہاں دے 3 مقصد پورے ہو گئے. کیڑے کیڑے قرآن نو جلا دیتا, علماء کرام نو ویسے ختم کر دیتا, مدرسے جتنے سی انہاں نو شہید کر دیتا, بلڈوز کر دیتا. اس تو بعد تیسرے نمبر تے جذبہ جہاد مسلمانہ دے اندروں ختم کرن دی اس طرح کوشش کی تھی کہ جو اس دے خلاف فتوے آ گئے انگریز دے خلاف جہاد کرنا حرام ہے. جدو 1861 دا دور آیا نا, تے مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ نے سوچیا کہ یار ساڈی دنیا تے اجڑی گئی ہے, دنیا تے سارے مدرسے نہ اجاڑ دیتے, گھر اجاڑ دیتے, سب کچھ ساڈا اجاڑ دیتا ہے, یار کتے ساڈی آخرت نہ اجڑ جائے, کتے ساڈا دین نہ اجڑ جائے. اے درد اپنے دل دے اندر رکھ کے اپنے سسرال گئے, اپنے سوہریاں دے پنڈ گئے. اس پنڈ دا نام کی سی دیوبند. اپنے سوہریاں دے پنڈ گئے, اس پنڈ دا نام کی سی
دیوبند سی اس پنڈ دا نا چھوٹا جا پنڈ سی اتھے جا کے مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ نے ارادہ کیتا کہ جی میں اتھے ایک مدرسہ بناواں گا ساری دنیا دے اندر اس دی شاخاں ہون گیاں انشاءاللہ ساری دنیا دے اندر وہ کم کرے گا ابتدائی طور تے جدوں وہ مدرسے دی تعمیر کرن لگے 15 محرم الحرام 30 مئی 1867 30 مئی اور 15 محرم الحرام نو اس دارالعلوم دیوبند دی بنیاد رکھی گئی اور جدوں بنیاد رکھن دی وری آئی نا تے مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ نے بڑی پیاری گل ہے بلند آواز نال سبحان اللہ کو پھر سناواں گا سینے دا زور لگا کے کہہ دو سبحان اللہ مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا صبح میں اپنے مدرسے دی بنیاد ایک ایہو جے بندے دے کول رکھواواں گا جندہ دنیا دے اندر کبیرہ تے دور دی گلے اس نے ساری زندگی کدے صغیرہ گناہ بھی نہیں کیتا نہیں یار ڈلے بولے اتنی وڈی گل کر دیتی اساں تے کبیرہ دے ڈھیر لگا اللہ ساڈی ساریاں دی حفاظت فرمائے دلاں دے بھید جانن والا رب دی ذات ہے بظاہر انج لگدا ہے کہ اساں تے کبیرہ گناہ کر کر کے انہاں دے بھی ڈھیر لگا دیتے نے یار کسے انج دے بندے دا تذکرہ ساڈے سامنے آ جائے جس نے ساری زندگی صغیرہ بھی نہ کیتا ہوئے تے کتنی مزیدار گل نہیں جتنا مزہ آیا اتنے بلند آواز نال کہہ دو سبحان اللہ مولانا قاسم صاحب نانوتوی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا اللہ والے کل میں دارالعلوم دیوبند دی بنیاد ہو جے بندے کو رکھواواں گا جس نے ساری زندگی کبیرہ گناہ تے دور دی گلے کدے صغیرہ گناہ بھی کوئی نہیں کیتا ایک مولانا اسحاق صاحب سی شاہ اسحاق صاحب یا شاہ حسین صاحب انہاں دا نام ہے تے انہاں نو سامنے کیتا گیا اور انہاں دا لقب ہے منّے شاہ کی لقب ہے اس دا منّے شاہ نو رب ذوالجلال نے اتنا کمال عطا فرمایا اتنی اس نو عظمت عطا فرمائی اذا نا شاہ حسین ہے اس نو منّے شاہ کیا جاندہ ہے چھوٹے جے قد دا آدمی ہے اور سارے دن ایک گھاس کٹدا ہے جنگلاں دے اندر بنیاں دے ہوتے ہر جگہ جا کے ایک گھاس کٹدا ہے اور گھاس نو لے آ کے بازار دے اندر فروخت کردا ہے اور جیڑی کمائی ہو جاندی ہے وہ آپ بھی کھاندا ہے گھر والیاں نو بھی کھلاندا ہے اور تھوڑے جے پیسے بچا کے رکھدا ہے بچا کے پتہ ہے کیوں رکھدا ہے کہ سال بعد وہ پیسے اکٹھے کر کے دارالعلوم دیوبند دے اندر جتنے بھی استاد نے انہاں سارے استاداں دی دعوت کردا سی انہاں پیسیاں تو سارے استاداں دی کی کردا سی دعوت کردا سی اور اتنا اس کا مرتبہ ہے اتنا رب ذوالجلال نے اس میں تقوی عطا فرمایا اتنا تقوی اس میں عطا فرمایا بلند آواز نال سبحان اللہ کہو تے گل سناواں سارے بندہ جنگلاں دے اندر جا کے گھاس کٹدا وے بلیاں تے بیٹھ کے گھاس کٹدا وے جنگلاں دے اندر جا کے گھاس کٹدا وے جتنی کمائی ہوندی ہے اپنے گھر دا خرچہ بھی چلاندا ہے اپنا خرچہ بھی چلاندا ہے تھوڑے جے پیسے بچا کے انہاں نوں سائیڈ تے رکھ لیندا وے سارے پیسے دی ایک سال بعد علماء دیوبندی جماعت کے علماء دیوبندی دعوت کردا ہے دیوبند دے اندر جتنے استاد پڑھاندے نے جتنے علماء کرام اس وقت موجود نے مدرسے دے سارے مولویاں دی دعوت کردا ہے اور اتنا مزیدار دعوت کردا ہے اتنے تقوی والی دعوت کردا ہے علماء دیوبند ارشاد فرماندے نے خدا دی قسم ساری زندگی اتنا لطف کدے نہیں آندا جتنا لطف اس دے کھانے نو کھا کے آندا ہے سارے سال دعوتاں کھا کے اتنا مزہ نہیں آندا جتنا مزہ اس دے کھانے نو کھا کے آندا وے علماء کرام ارشاد فرماندے نے جدوں اساں اس دی دعوت دا کھانا کھا کے اپنے گھر جانے نماز پڑھتے ہیں اس طرح لگتا ہے ساڈے سامنے عرشاں والا خدا ہی آ گیا وے اس دعوت دے اندر اتنا کمال ہے اتنا تقوی والا پیسہ ہی لگاندا ہے فرمایا علماء کرام ارشاد فرماندے نے اساں سارے سال دی دعوت دا انتظار کرنے ہاں جدوں اے دعوت کردا ہے نا سارے سال بھی اساں کھانے کھانے ہاں سارے سال بھی دعوتاں کھانے ہاں لیکن جو لطف اس دے کھانے دے اندر ہے وہ کدے سانو لطف نہیں آیا اور جو مزہ جو تقوی جو للہیت اس دا کھانا کھا کے پیدا ہوندی ہے فرمایا کھانا کھان تو 40 دناں بعد تک نماز دے اندر او حضوری ہوندی ہے رب دی او موجودگی ہوندی ہے کہ سارے سال اس طرح دی حاضری نہیں ملے گی رب ذوالجلال نے اے مقام عطا فرمایا
علماء دیوبند نو اے شان عطا فرمائی. آج بھی مولانا ذوالفقار احمد نقشبندی صاحب رحمۃ اللہ علیہ ارشاد فرماندے نے کہ دیوبندیت کیا چیز ہے. کیا پوچھ رہے ہو کہ کیا چیز ہے؟ کیا پوچھ رہے ہو کیا چیز ہے؟ مولانا پیر ذوالفقار احمد نقشبندی صاحب رحمۃ اللہ، مولانا پیر ذوالفقار احمد نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ اپنے بیان دے اندر ارشاد فرماندے نے فرمایا میں ساری دنیا دا چکر لگا کے آ گیا ہاں، میں ساری دنیا دے سارے ملکاں دے اندر پھر کے آ گیا ہاں. اونا ملکاں دے اندر بھی گیا ہاں جتھے 6 مہینے دا دن 6 مہینے دی رات ہے. میں اونا ملکاں دے اندر بھی گیا ہاں جتھے دنیا ختم ہو جاندی ہے. میں اونا ملکاں دے اندر بھی گیا ہاں جتھوں سورج طلوع ہوندا وے. میں اونا ملکاں دے اندر بھی گیا ہاں جتھے سورج غروب ہوندا وے. فرمایا میں افریقہ دے جنگلاں دے اندر بھی گیا ہاں، میں صحراواں دے اندر بھی گیا ہاں، میں امریکہ دے بازاراں نو بھی ویکھ کے آیا ہاں، میں انڈیا دے اندر بھی گیا ہاں، میں آسٹریلیا دے جزیرے اور صحرا اور سبزے نو بھی دیکھ کے آیا ہاں. فرمایا ساری دنیا دا چکر لگا کے آ گیا ہاں، ساری دنیا دا چپا چپا کونا کونا دیکھ کے آ گیا ہاں. پیدا کرن والے رب دی قسم ہے ساری دنیا دا کوئی ملک انجدا نظر نہیں آیا، ساری دنیا دا کوئی شہر انجدا نظر نہیں آیا، ساری دنیا دا کوئی کونا انجدا نظر نہیں آیا، ساری دنیا دی کوئی مسجد انجدی نظر نہ آئی، ساری دنیا دا کوئی مکتب انجدا نظر نہیں آیا، ساری دنیا دا کوئی مدرسہ انجدا نظر نہیں آیا جتھے کوئی دیوبندہ فاضل مولوی بیٹھ کے قرآن نہ پڑھا رہا ہوئے، جتھے کوئی دیوبندہ فاضل مولوی بیٹھ کے حدیث نہ پڑھا رہا ہوئے، جتھے کوئی دیوبندہ فاضل بیٹھ کے لوگاں نو مسئلے مسائل نہ دس رہا ہوئے، جتھے کوئی دیوبندہ فاضل بیٹھ کے تبلیغ نہ کر رہا ہوئے، جتھے کوئی دیوبندہ فاضل بیٹھ کے لوگاں نو لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی دعوت نہ دے رہا ہوئے. دنیا دا کوئی کونا کوئی چپا انجدا نظر نہیں آیا جتھے مسلمان دیوبندی عالم دین جا کے رب اور رب دے رسول دی قرآن نہ سنا رہا ہوئے. تائیں تے میں پڑھ رہا وانا دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے، دیوبند نے اسلام دا پرچم دنیا تے. بلند آواز نال یار تھوڑا جا زور لگاندے ہو، میرا بھی جی کردا ہے جویں تساں میری شور والی آواز سن دے ہو تساں بھی مینوں اپنی شور والی آواز سینے دا زور لگا کے سناؤ نا. دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے، دیوبند نے اسلام دا پرچم دنیا تے. تو میں ہاتھ اٹھا کے یار نا آخری دفعہ میرے نال پڑھ لو، 1-2 دفعہ ہی پڑھنا ہے انشاءاللہ پھر ختم ہو جائے گا. دیوبند نے ہاتھ اٹھا کے میرے نال پڑھنا ہے. دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے، دیوبند نے اسلام دا پرچم دنیا تے لہرایا ہے. ظلم و ستم دے دور دے اندر حق دا دیپ جلایا ہے، ظلم و ستم دے دور دے اندر حق دا جلایا ہے، حق دا دیپ جلایا ہے. انشاءاللہ عنوان بڑا لمبا ہو گیا، ابتدا دے اندر ہی میں تے پھنس گیا کہ جی دارالعلوم دیوبند دی بنیاد رکھی کس طرح گئی، رکھی کس نے وے. عنوان اگے تک بھی سی انشاءاللہ اگلے جمعے نو دیوبند دا بنیاد کس نے رکھی اور اس جگہ دا انتخاب کس نے کیتا. انشاءاللہ جدوں اے گل سنو گے نا اس جگہ دا انتخاب کس نے کیتا، جنہاں نو محبت ہے نا علماء کرام دے نال، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات دے نال، کس دے نال؟ میرے آقا دی پاک مطہر ذات دے نال جس نو پیار ہے. جدوں اے واقعہ سنو گے انشاءاللہ دل خوش ہو جائے گا. وآخری دعوانا ان الحمدللہ رب العالمین. اگلا